یا مولا دعا کرنا، مولا صدقہ محمد دا تو ہے ایک نور عطا کر دے، مولا صدقہ محمد دا تو ہے ایک نور عطا کر دے، نبی دا واسطہ دے کے، نبی دا واسطہ دے کے تیرے بندے دعا کر دے، مولا صدقہ محمد دا تو ہے ایک نور عطا کر دے، مولا صدقہ محمد دا تو ہے ایک نور عطا کر دے، تیرے در تے صدا کرنا بیمار